اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویقولون طاعة فإذا برزوا من عندك بيت طائفة منهم غير الذي تقول والله يكتب ما يبيتون فأعرض عنهم وتوكل على الله وكفى بالله وكيلا۔ أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا۔ ویقولون، اور منافقین کہتے ہیں، طاعة، ہمارا معاملہ اطاعت اور فرمانبرداری کا ہے۔ فإذا برزوا من عندك، جب تیرے پاس سے باہر نکلتے ہیں، بيت طائفة منهم، تو ان میں سے ایک گروہ رات کو مشورہ کرتا ہے، غير الذي تقول، اس بات کے الٹ اور خلاف جو انہوں نے آپ سے کہی۔ والله يكتب ما يبيتون، رات کو وہ جو کچھ مشورے کرتے ہیں، اللہ تعالیٰ اس کو لکھتا ہے۔ فأعرض عنهم، پس آپ ان سے اعراض کریں، وتوكل على الله، اور اللہ پر بھروسہ کریں، وكفى بالله وكيلا، اللہ کافی ہے کارساز۔ أفلا يتدبرون القرآن، کیا یہ لوگ قرآن میں تدبر، غور و فکر نہیں کرتے؟ ولو كان من عند غير الله، اگر یہ قرآن اللہ کے علاوہ کسی اور کی طرف سے ہوتا تو لوجدوا فيه اختلافا كثيرا، تو البتہ اس میں وہ بہت زیادہ اختلاف پاتے۔ کچھ جہاد، قتال اور نال ہی منافقین نا ذکر چلنا پیا کہ منافقین جیہڑے نیں، اوہ ہمیشہ سوکھے ویلے نال ہو ویندے نیں اور اوکھے ویلے وچوں ہٹ ویندے نیں، اور جس وقت کوئی مصیبت آنی تاں اندروں خوش ہوندے نیں اور شکر کریندے نیں کہ اسی وچ کوئی نہ، اسی بچ گئے ہاں۔ اور اگر مسلماناں تے کوئی فرحت اور خوشی اور غنیمت اور مال لبھ پوے تاں اس تے ان پریشان ہو ویندے نیں اور وت مسلماناں تے اور حضور صلی اللہ علیہ وسلم تو فالاں بھی کڈھیندے نیں۔ برائی پہنچے تاں آکھیں تساں نی وجہ تو آئی، اچھائی پہنچی تاں اسی اس نے مستحق اور سزاوار ہاں کہ اس کامیابی اور اس سعادت اساں لبھنی چاہیے۔ اگے اللہ تعالیٰ ایک فیصلہ فرما دتا ہے کہ جیہڑا آدمی بھی رسول نی اطاعت کریسی، من یطع الرسول فقد اطاع اللہ، اس در حقیقت اللہ نی اطاعت کیتی۔ اور جیہڑا رسول تو اپنی کنڈ کر گھنے اور چہرہ پھیر گھنے، تاں اللہ اپنے نبی نوں فرمایا کہ اے میرے محبوب، اساں تساں انہاں تے نگران بنا کے نہیں بھیجیا۔ تساں نے ڈیوٹی ادا کر دیونا، پہنچا دیونا، ایمان گھن آون ٹھیک، نہ آنن تے تساں نی ڈیوٹی ختم۔ اج نی انہاں آیتاں وچ دو گلاں اللہ تعالیٰ فرمائیاں نیں، ایک منافقین نی ایک بری عادت نا ذکر ہے، اور ایک انہاں اسلام اور دین نی طرف آونے نی دعوتی اور غور و فکر واسطے اللہ تعالیٰ نا ارشاد ہے۔ پہلی آیت وچ بیان ہویا کہ آپ صلی اللہ علیہ وسلم نی خدمت وچ منافقین بہنے اور اتھے اگے ودھ ودھ کے گل منینے بھی آون، سنینے بھی آون اور اپنے آپ پیش بھی کرینے کہ جناب، اسی جو کچھ تسی فرمانے پئے ہو، اسی اس تے ساڈا پورا ایمان ہے، اطاعت ہے، فرمانبرداری۔ لیکن جس وقت باہر نکلنے اور اپنے گھراں چ وینے تے وت راتی بہہ کے اپنیاں بیٹھکاں تے اور اپنے دائریاں تے اتھے مشورہ کرینے کہ بھائی، اج ہی حضور صلی اللہ علیہ وسلم اج ہی گل آکھی، اج ہی آکھی، اس تو ہن کی کن بچنا، اس تو کی کن نکلنا، ایہہ گل نہیں مننی، لیکن نہ مننے واسطے بہانہ کے کرنا، اور حضور نے سامنے کی کن گل کرنی، یا جیہڑے فیصلے دیہاڑی حضور نے سننے، راتی اس نے خلاف مشورے کرنے کہ بھائی، سنیا نے جی اج وت کے پئے آکھنے، اج نواں سبق آ گئے نے، اج نویں گل آ گئی نے۔ تے اس طرح مذاق اڈاونا اور نبی صلی اللہ علیہ وسلم نی اس مجلس نی توہین اور اہانت کرنا، ایہہ انہاں نی ڈیوٹی۔ اللہ تعالیٰ فرمایا، میرے محبوب، ان جو کچھ بھی راتی کرینن اور تنہائی نیاں مجلساں وچ ان جو کچھ کرینن، اللہ ان ساریاں گفتگوآں اور تمام افعال، اعمال انہاں نے لکھنے پئے۔ اور علماء لکھنے نیں، اس آیت تو ایہہ بھی پتہ لگ گئی کہ جیہڑا بھی کوئی قوم نا مصلح ہوسی، ہادی ہوسی، کوئی قوم نا فلاح چاہنا ہوسی، تاں اوہ بندہ لوگاں نی گفتگو تو، انہاں نیاں گلاں تو، انہاں نے اعتراضات تو کئی وقت بھی بچ نہیں سکنا۔ پیغمبر توں زیادہ خیر خواہ تاں کوئی نہیں ہو سکنا، اور نبی توں زیادہ بے لوث، ہمدرد، اور بغیر کہیں معاوضے توں، بغیر کہیں لالچ توں لوگاں ایمان نی طرف بلاونا، اللہ نی وحدانیت نی طرف بلاونا، دین نی طرف بلاونا، ایہہ نبی توں زیادہ تاں کوئی وی نہیں کر سکدا۔ لیکن جیہڑے لوگ پیغمبر نی گفتگو سننے توں بعد وی ہی رویہ پئے کرنے، تاں ایہہ ہر قیامت تک آونے والے بندیاں سمجھ آ ونجنی چاہیدی گل کہ لوگاں نیاں زباناں توں کوئی مصلح، کوئی ہادی، کوئی رہبر کہیں وقت وی محفوظ نہیں رہ سکدا۔ حضرت موسیٰ علیہ السلام نی میں گل اگے وی سنائی کہ طور پہاڑ تے گئے تاں انہاں اللہ تعالیٰ ایہہ گل آکھی کہ یا اللہ، تسی لوگاں نیاں زباناں میرے متعلق بند کر دیو، لوگ میرے خلاف پچھوں گلاں کرنے، جس وقت ہن گلاں ماں پہنچنیاں تاں ماں بڑا ارمان لگنا کہ مار میں انہاں نی اتنی خیر خواہی، اتنی ہمدردی اور اتنا انہاں واسطے کڑھنا پیاں اور ان میرے متعلق ہن گلاں کرنے۔ اللہ تعالیٰ فرمایا کہ اے میرے کلیم، لوگاں نے منہ تے میرے بارے چ وی بند نہیں ہونے۔ جس نے پیدا کیتا، جیہڑا خالق ہے، مالک ہے، اساں وی لگے رہنے اور کے کجھ عقیدے رکھے ہوئے نے خدا نے متعلق۔ کوئی جناب خدا نے بیٹے بنائی وتنا، کوئی خدا نیاں بیٹیاں بنائی وتنا، کوئی خدا نے شریک بنائی وتنا، کوئی کدائیں رکوع سجدے کر کے، متھے ٹیک کے، نذر نیازاں من کے تے اللہ تعالیٰ نی وحدانیت چیلنج پیا کرینا۔ اس باوجود انہاں میں روٹی وی دینا پیاں، روزی وی دینا پیاں، زندگی جیہڑی دتی وئی، اوہ مہلت وی موت تک انہاں دتی وئی۔ تے ایہہ لوگ راضی ہو ونجن سارے اور سارے تعریف کرن لگ پون، ایہہ ممکن ہی نہیں، دنیا تے ہو نہیں سکنا۔ تے ایہہ منافقین نی وی عادت ہے کہ انہاں حضور وی نے بخشے نے اور چھڑے نے، اور آپ نے متعلق وی راتی الٹ گلاں کرنیاں اور خلاف مشورے کرنے۔ تاں اللہ اک گل تاں فرمائی کہ میں ایہہ ساریاں گلاں لکھنا پیاں، اور میں لکھنا پیاں، یعنی میرے فرشتے لکھنے پئے۔ ہر بندے نے اتے 24 فرشتے، پوری 24 گھنٹیاں چ انسان نال 10 فرشتے دیہاڑی، 10 راتی، اور دو فرشتے صبح فجر توں عصر تک، اور دو عصر توں فجر تک۔ ان کراماً کاتبین ہن جیہڑے چار ہن، اور ان جیہڑے 20 فرشتے ہن، 10 10 کر کے ان انسان نی حفاظت واسطے انسان نال رہنے ہن۔ ہر اس چیز توں اساں بچانے ہن جیہڑی چیز توں اللہ تعالیٰ بچاونا اس نا مقدر کر دتا۔ تے ان فرشتے لکھنے والے موجود ہن، اور ہر وقت ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ منہ چوں جیہڑا لفظ وی تسی بولنے ہو، انہاں کیچ کرنے والے اور انہاں جھپڑنے والے اور انہاں محفوظ کرنے والے تے تساں نے نال بیٹھے ہوئے۔ ہن تساں نے اک اک جملہ، ما یلفظ من قول، جو کجھ زبان چوں نکلنا پیا اور اوہ سارا کجھ لکھینا پیا۔ اور ایہہ ایجھی جائی تے لکھینا پیا جتھوں ڈیلیٹ وی نہیں ہونا۔ اونج تاں اسی ہر شے مٹا چھڑینے نا، اوہ مٹنی وی نہیں۔ ایجھی جائی تے لکھی پئی اور ہکی جائی تے وار نہیں لکھی پئی۔ اس ڈیٹا محفوظ ہونے نیاں بہت ساریاں جائیاں۔ فرشتیاں نا ایہہ رجسٹر وی ہوئے، جس زمین تے گناہ کیتے نوں زمین وی جاننی، اس تے وی محفوظ ہویا پیا، قیامت دے دیہاڑے گواہی دیسی۔ نیکی کیتی تے نیکی نی گواہی دیسی، گناہ ہے تے گناہ نی گواہی۔ انج ہن جناب اوہ وجود گواہ ہے جس وجود چوں گناہ اور نیکیاں نکلنیاں پیاں۔ ہن اس جسم چوں کوئی کیکن مٹیسی؟ زمین نے ان جائیاں، ان گواہ ون جتھے نیکی یا برائی ہونی پئی۔ ان دو فرشتے الگ گواہ ون، لکھے ہوئے رجسٹر الگ ہے اور ان فرشتے الگ ہن گواہ۔ اور پنجواں گواہ اوہ ہے جس نی گواہی توں وڈی کہیں نی گواہی نہیں۔ اللہ پیارے نے سارے وی نہ ہوون تے میں جے ہاں۔ براہ راست سب کجھ ویکھنے پین، سننے پین، محفوظ ہے، کوئی شے بھلنی نہیں، اتھے لکھی پئی۔ تو فرمایا اسی لکھنے پئے، یعنی ساڈے فرشتے لکھنے پئے۔ اچھا، عہد جلالی جس وقت منافق انج کرینے پین اور حضور پتہ لگ گیا بھائی ان تساں نے سامنے جھوٹ ابھرنے پین، اندر ونج کے راتی مشورے ہور کرینے، تے خود بخود بندیاں غصہ آنا۔ تے جیہڑے غصہ آنا تے بندہ ایہی فیصلہ کرینا بھئی اج توں بعد انہاں میں مجلس وچ بہون ہی نہ دیواں، انہاں نال میں گل ہی نہ کراں۔ جیہڑے اللہ ماں دس دتے بھئی ہن ہن منافق ہن، تے وت ہن میرے سامنے بہون۔ تے ایہہ جذبات ہونے، اج ساڈے ہونے پین سن کے، تے ان اپنی اکھیاں نال نقصان ویکھنے پئے۔ لیکن اللہ فٹ فرما دتا، فأعرض عنہم، میرے محبوب، تسی وت وی انہاں توں درگزر کرو۔ ان جو کجھ کرینے پین کرینے رہون، لیکن تسی اس نے باوجود بھی درگزر اور اعراض کرو، باقی اللہ تساں واسطے کافی۔ ایہہ پہلی آیت نا خلاصہ ہے جی۔ ویقولون طاعۃ، آکھنے ساڈا تاں أمرنا طاعة، ساڈا معاملہ تاں فرمانبرداری آلا، اسی تے تساں نے نوکر تے خادم تے جناب فلانے ڈھمکانے۔ ایہہ جیہڑے بہوں جھک جھک کے ملنے نیں، جے بندیاں مڑ مڑ کے اپنی وفاداری نا یقین دیوے نیں، تے اس نا مطلب ایہہ ہونا بھئی اس کچھاں چ دو چھریاں رکھیاں ہوئیاں۔ ہاں، توں کنڈ پراں کر، ایہہ توں سدھا کریسی۔ تے ایہہ وی منافق نی اک نشانی ہونی، زیادہ جناب اوہ چاپلوسیاں کریسی، کریسی، اندروں اس نا ہتھ جو اڑسی، تے اوہ نقصان پہنچیسی۔ تے آپ صلی اللہ علیہ وسلم نے ایہہ طاعة، اسی تاں مننے آلے ہاں جی، فرمانبردار ہاں جی، حکم دیو بادشاہو جی، کون آکھسو، تساں نے اشاریاں تے ساڈے سر وی قربان۔ فإذا برزوا من عندك، اور جس وقت اے میرے محبوب تساں نال نکل کے وکھرے ہونے، تے بيت طائفة منهم، راتی انہاں نے گروہ بانے، اور غير الذي تقول، اتھے ہور مشورے کرنے، اور ان مشورے انہاں گلاں نے الٹ ہونے، جیہڑیاں گلاں تساں نی مجلس وچ کر کے وینے۔ والله يكتب ما يبيتون، اللہ لکھنے پین جو کجھ وی ان کرینے پین، لیکن فأعرض عنهم، تسی انہاں توں اعراض کرو، درگزر کرو، وتوكل على الله، باقی ان مشورے کرینے رہون، انہاں نے مشورے تساں نقصان نہیں پہنچا سکنے، کیونکہ تسی اللہ نے توکل نے اعلیٰ مقام تے فائز ہو۔ وتوكل على الله، تسی اپنی بدھی چھٹی اللہ نے حوالے کیتی رکھو، اللہ جانے اور اللہ نا تحفظ اور دفاع کرنا جانے، ان تساں نقصان نہیں پہنچا سکتے۔ وكفى بالله وكيلا، اس واسطے کہ اللہ کارساز اور کم کرنے آلا اللہ تعالیٰ ہن اور اوہ کافی۔ أفلا يتدبرون القرآن، اگے اللہ تعالیٰ آکھنے پین کہ نا منافقاں، کم از کم میرے قرآن وچ غور و فکر کر گھننا ہے، خالی پڑھ نہیں گھننا، يتدبرون القرآن، اک قرآن ہے پڑھنا، ایہہ وی عبادت، نیکی اور اجر ہے، اور بہت بڑا اجر ہے۔ سمجھ آنا پیا تاں وی، نہیں آنا پیا تاں وی، پڑھنا ایہہ اجر ہے۔ اک اوے اس نے اندر غور و فکر کرنا، اللہ کے بیان کیتا، اللہ کے آکھنے پین اور کے بیان کرینے پین، اسے چوں جناب فکر کرنا، غور و فکر، تدبر، محنت، کوشش۔ تے ایہہ اک قرآن مجید نا اک عمل ایہہ وی ہوے کہ بھئی میں قرآن وچ غور و فکر کراں۔ اللہ فرمانے پین اگر ان تنہائی وچ بہہ کے میری کتاب نا تفکر اور تدبر کرنا، تے اس قرآن ہی انہاں مطمئن کر دیویا۔ انہاں تے میں قرآن نال نبی تے رسول وی دتا، کتاب وی دتی، معجزات وی دتے۔ ان نبی ہوونا، خالی قرآن ہی غور و فکر کر گھنن، تے قرآن وچوں ہی کتنے ہدایت نے چشمے پئے پھٹنے۔ لیکن جیہڑا اس تے غور کریسی، اساں لبھسی۔ أفلا يتدبرون القرآن، ان لوگ قرآن تے غور و فکر کیوں نہیں کرینے اور اس تے تدبر کیوں نہیں کرینے؟ تدبر ایہہ ہوے کہ بھئی اس نے دلائل ہن، اللہ نی توحید نے، وحدانیت نے، انہاں سوچے، غور و فکر کرے، اس نی خوبصورتیاں سوچے، اس نی فصاحت اور بلاغت سوچے، اس نی بیان کیتیاں ہوئیاں پیشن گوئیاں جیہڑیاں حرف بہ حرف ثابت ہوئیاں اور واقع ہوئیاں۔ ہک ایسی پیشن گوئی نہیں جیہڑی قرآن کیتی ہوئے اور اوہ پوری نہ ہوئی ہوئے۔ تے ان ساریاں اس نی حقانیت نیاں دلیلاں۔ اس آکھیا میں جی ہک سورت بنا آنو، ہک آیت بنا آنو، ہور مددگار وی سد گھنو۔ 1400 سال توں چیلنج کھڑا ہویا، اج تک کئی بہادرے تے کئی جناب ماؤ نے لالے حل اس نے چیلنج قبول نہیں کیتا۔ تے اس تے غور کرو نا کہ جس وقت ساری دنیا وچ فصیح اور بلیغ اور کیسے کیسے ذہین لوگ بیٹھے ہن، لیکن جس وقت قرآن نے مقابلے چ آنے تے بالکل زیرو ہو وینے۔ تے ایہہ نشانی کہ کتاب خالق ارض و سما نی کتاب ہے۔ ایہہ اللہ تعالیٰ نا کلام ہے، اس وچ کوئی تغیر اور کوئی تبدل نہیں۔ أفلا يتدبرون القرآن۔ باقی اس تے گل بہت ساری ہو سکنی جی۔ تدبر ہر کہیں نی اپنی اپنی صلاحیت نے مطابق ہے۔ علماء جیہڑے مجتہد ہن، ان جیہڑے وی تدبر کرنے قرآن وچ، تاں ان 50 50، 100 100 مسئلہ ہکی آیت وچوں کڈھ گھنے۔ انہیں ہن کوئی اس توں گھٹ درجے نے، تاں ان اس توں غور و فکر کر کے اللہ تعالیٰ نیاں قدرت نیاں بکھریاں ہوئیاں دلیلاں ڈھونڈ گھنے۔ عام لوگ اگر قرآن غور نال پڑھن، سوچن، اس نا ترجمہ، تفسیر، تشریح اچھے انداز وچ، تاں انہاں کم از کم اللہ نی اتنی معرفت حاصل ہووے نی، اللہ نی محبت حاصل ہووے نی، اللہ نال تعلق حاصل ہووے نا۔ تاں تدبر نے درجے مختلف ہن، لیکن تدبر کرنے آلیاں ہر طرح نا اللہ تعالیٰ بہت ساریاں چیزاں اس چوں وکھانے۔ ولو كان من عند غير الله۔ ساڈے علامہ انور شاہ کشمیری رحمۃ اللہ علیہ بہت ذہین، اتنے ذہین کہ ہزاراں نی تعداد وچ انہاں کتاباں انہاں نے دل اور دماغ وچ محفوظ ہیاں کہ کہ، اور انہاں نا ایہہ دعویٰ ہے کہ ہند جتنیاں کتاباں پئیاں ہن یا ہند کتب خانے جیہڑیاں کتاباں پئیاں ہن، انہاں چوں ہک کتاب وی ایہہ جیہی نہیں جیہڑی ماں یاد نہ ہوئے۔ اور 18-18 سال پہلے پڑھی ہوئی کتاب صفحہ اور لین تک دس دینے کہ ایہہ گل فلانے صفحے تے، فلانی سطر تے، فلانی جلد وچ لکھی پئی، اور ایہہ کتاب انہاں 50-100 کتاباں وچ فلانی جائی تے پئی ہوئی۔ اتنا ذہین آدمی، لیکن آکھن قرآن نے حافظ نے۔ اتنے یعنی قوت حفظ نے باوجود قرآن نے حافظ نہیں۔ اور وجہ کے وے؟ فرمانے جس وقت میں قرآن کھول کے بہنا نا، تے اس نے معانی اور مطالب نے سمندر میرے سامنے کھل وینا۔ میں اس ہکی آیتاں وچ ہی اتنا ڈب وینا اور اتنا کجھ اس چوں کڈھ گھننا کہ ماں اگلی آیت یاد کرنے نا موقع ہی نہیں ملنا۔ یعنی ایہہ ہن تدبر انہاں نا، اصحاب علم نا، جیہڑے علم والے لوگ ہن، انہاں نے وت تدبر نا وی اپنا انداز ہے۔ تو فرمایا قرآن اونے غور و فکر والی کتاب، ولو کان من عند غیر اللہ، اور اس نی حقانیت نی ہک دلیل ایہہ وے کہ اگر اتنی وڈی کتاب اللہ نی نہ ہوویا، تاں لوجدوا فیہ اختلافا کثیرا، اس وچ انہاں بڑے اختلاف نظر آونا۔ کدائیں کوئی مصنف کجھ لکھنا، اگلے صفحے تے ونج کے کجھ لکھ دینا، اگے ونج کے کجھ ہور گل کر دینا، تاں بندہ پڑھنے وی سمجھ ونجا کہ بھئی ایہہ لکھنے والے نے جیہڑا نا ایتھے قلم ڈگمگانا پیا۔ لیکن قرآن نے 30 سپاریاں وچ کدائیں کوئی کمی نہیں۔ اس نی فصاحت اور بلاغت وچ کوئی گریا ہویا لفظ، ایہہ میری گل نہیں، ایہہ انہاں فصاحت اور بلاغت والے جیہڑے ہن، ایہہ انہاں نے لکھے ہوئے جملے کہ فصاحت اور بلاغت توں گریا ہویا کوئی جملہ پورے قرآن وچ ہک حرف وی استعمال نہیں ہویا۔ تاں اتنا وت اس نا حلال و حرام نے مسائل جتھے چلنے پین، انہاں آیتاں نا وت تسی جتھے اللہ نی وحدانیت نے دلائل چلنے پین اون، اور جتھے جنت نا ذکر، جہنم نا ذکر، آخرت نا ذکر، تاں ان تمام آیتاں انہاں وچ فرق ہونا چاہیدا ہے۔ کدائیں کلام بہوں طاقتور ہو ونجے، کدائیں بہوں کمزور ہو ونجے، لیکن کدائیں وی انج نہیں، بلکہ شروع توں گھن کے آخر تک فصاحت اور بلاغت وچ کوئی فرق نہیں۔ کئی مضمون پڑھن لگن تساں نا دل نہ اکتاسی بھئی یار، ایہہ ہن طلاق نکاح نے مسئلے شروع ہو گئے تے انی چلنے پین۔ نہیں، انہاں نے الفاظ نا اپنا سواد ہے۔ ہاں جی، کدائیں اللہ نی توحید نی آیتاں، 7ویں سپارے سورۃ الانعام آسی، ہر ہر شے کھول کھول کے پرا رکھ دتی، تاں اس نی اپنی طاقت اور قوت۔ کافر ہنج نہ چاہے وے زمین تے ونج لگنے ہے، قرآن سن کے سجدے وچ ڈھے پونے کہ یارا، اس کلام نا مقابلہ اور جواب نہیں۔ وت بندہ، اسی جتنے وی آواں، اسی جس وقت خوش ہوساں تاں ساڈی گفتگو نا انداز ہور ہوسی۔ جیہڑے ویلے میں کہیں سخت پریشانی وچ ہوساں تاں اس وقت نی گفتگو ہور ہوسی، اور اوہ انداز ہی ہور ہوسی، اور الفاظ ہی ہور ہوسن۔ لیکن پورے قرآن وچ تساں ایہہ جی تبدیلی وی کدائیں نظر نہ آسی۔ بھئی ایتھے تاں کوئی تازہ ہو کے گفتگو پیا کرنا، ایتھے کوئی تھکی ہوئی ذات ہے، اور ایتھے جناب کمزور الفاظ ہن، اور جناب ہن خوشی نے الفاظ ہن، ہن غمی نے الفاظ ہن۔ کدائیں پورے قرآن وچ اوہ اپنی ہر جگہ تے خوبصورتی قائم رکھنا۔ تاں اللہ فرمانے پئے نے، انہاں چیزاں چ اگر غور کرو تاں میڈا قرآن ہی تساں نی ہدایت واسطے کافی ہے، لیکن تساں اس تے غور نہ کر کے گمراہی نا راستہ اختیار کیتا۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا یا کریم۔ صلی اللہ تعالی علی النبی الکریم وعلی آلہ وسلم۔